تو صدقے جاواں جدو تیسرا آسمان آیا مدینہ دے تاجدار فرمایا حضرت یوسف علیہ السلام مل گئے. تیسرے آسمان تے یوسف علیہ السلام نال ملاقات ہو گئی. چوتھا آسمان آیا سیر ہو رہی سی. اللہ فرمایا میں عظیم نشانیاں بھی کھا دیا. اللہ دے نبی فرماندے چوتھا آسمان آیا حضرت سیدنا ادریس علیہ السلام اللہ دے نبی نے انہاں نال ملاقات کرائی گئی. انہاں میرا استقبال فرمایا. پنجواں آسمان آیا ہے اتنے حضرت سیدنا ہارون علیہ السلام انہاں میرا استقبال فرمایا. خطبہ بھی دیتا انہاں تعریفاں بھی کیتیاں. چھٹے آسمان تے میری سواری گئی. اللہ دے نبی فرمایا اتنے موسیٰ کلیم اللہ میرا استقبال فرمایا. توجہ ہے. پہلے تھے آدم علیہ السلام, دوسرے تھے عیسیٰ علیہ السلام اور یحییٰ علیہ السلام دونوں, اور تیسرے تھے یوسف علیہ السلام, چوتھے تھے ادریس علیہ السلام, پنجویں تھے موسیٰ کلیم, پنجویں تھے حضرت ہارون علیہ السلام, چھویں تھے حضرت موسیٰ کلیم اللہ. استقبال فرمایا, خطبہ دیتا ہے, تعریف کی تھی. ستویں آسمان تے نا حضرت ابراہیم خلیل اللہ دی زیارت, انہوں نے میرا استقبال فرمایا. اس سیر ہو رہی لنوریہو من آیاتنا. اللہ فرمایا میں اپنے حبیب نو عظیم نشانیاں بکھاواں. اور نشانیاں بکھائیاں جا رہی سن. ستویں آسمان تے ابراہیم خلیل اللہ دے نال ملاقات ہوئی. انہاں خطبہ دیتا, اللہ دے نبی دی تعریف کیتی تے نالے عرض کیتی کہ یا محمد صلی اللہ علیہ وسلم اپنی امت نو جا کے دسنا جنت بڑی عظیم ہے, او دی مٹی بڑی خوشبودار ہے. ہاں جنت بڑی اللہ سونے بنائی ہے. اپنی جا کے امت نو آئے نبی اوتھے تسی جا کے نا خوشخبری دینی ہے, جنت دا منظر انہاں نو دسنا ہے. توجہ ہے کہ نہیں؟ اے سات آسمان ابراہیم علیہ السلام نال ملاقات ہوئی. اللہ دے نبی فرمان دیں, توجہ رکھنی, بیت المعمور ہے اتھے اللہ دے نبی فرشتہ نو امامت کرائی. مسجد اقصی دے اندر نبیاں نو, اور بیت المعمور جڑا فرشتہ دا قبلہ کعبہ ہے, فرشتہ نو اللہ دے نبی اتھے نماز پڑھائی. اللہ دے نبی فرمان دیں توجہ, ہن ایتھے جڑا اہل سنت دا عقیدہ ہے آپ وسیلے دے قائل ہاں اور مدد دے بھی قائل ہاں کہ اللہ دے نبی وسیلہ بھی ہیں اور مدد بھی کر دیں. آ جڑیاں سا نمازاں پڑھ دے پایا اے وسیلہ بھی ہے تے مدد بھی ہے. توجہ ہے کہ نہیں؟ ہن جڑے وسیلہ نہ منن مدد نہ منن نبی دی تو او مڑ 50 پڑھن. معراج والی رات کتنی نمازاں اللہ تعالیٰ اپنے حبیب نو دتیاں 50. تے اللہ دے نبی تے لے کے آ رہے سن. موسیٰ کلیم نال ملاقات ہو گئی. عرض کر دیں اے محمد تو تے اللہ دا محبوب ہے, رب کی تحفہ دیتا ہے. اللہ دے نبی فرمایا 50 نمازاں حاصل ہوئی ہیں. موسیٰ کلیم عرض کر دیں حضور میں اپنی امت آزمائی بیٹھا, میرا تجربہ حضور مہربانی کرو واپس جاؤ, انہاں کو نہیں پڑھنی. اللہ دے ابھی واپس تشریف لائے گئے. جب موسیٰ کلیم نہ بھیج دے, مدد نہ کر دے, وسیلہ نہ بن دے, واپسی تے نبی پاک نال ملاقات نہ ہوندی موسیٰ کلیم پاک دی, وسیلہ نہ رب سونا بناندا تے آپ مدد نہ کر دے کہ حضور واپس تشریف لے جاؤ تے آپ تے 50 پڑھیا. اپنا دن بھی مسیح تے گزریا تے رات بھی مسیح تے. توجہ ہے کہ نہیں؟ ہاں جی, یہ جڑیاں 5 ہیں نا اے وسیلہ حضرت موسیٰ کلیم پاک دا, اللہ دے حبیب تشریف لے گئے. توجہ ہے کہ نہیں؟ انہیں ساڈا اہل سنت دا عقیدہ ظاہر ہو. اور یہ تے حدیث مشہور ہے, سارے من دن کہ ملیا 50 بچیاں 5, او بار بار موسیٰ کلیم بھیج دے رہے. توجہ ہے, اللہ دے نبی پھر جاون واپس آون. جی اللہ دے نبی دسو اے کلیم اللہ نے 5 گھٹا دیتے ہیں, 45 رہ گئیاں, 40 رہ گئیاں, حضور 35 ہو گئیاں, حضور 30 ہو گئیاں, لاجپال ان کنیاں حضور 5 ہو گئیاں. ایویں گھٹ دیا جدو 10 بچ گئیاں موسیٰ کلیم فرمایا عرض کی تھی حضور ایک کاری اور تشریف لے. اللہ دے نبی تشریف لے گئے. توجہ ہے, 5 لے کے جدو آئے نا تے کلیم پاک عرض کرنا دو کتنی اللہ دے نبی فرمایا جی 5 نے, لیکن آئے کلیم ہون میں نو رب تو حیا ہوندی. موسیٰ کلیم پاک دی مدد سی اور انہاں دا وسیلہ سی, بن گئے وسیلہ نبی دی امت دا. توجہ ہے کہ نہیں؟ اور اللہ دے نبی فرمان دیں میری سواری جا رہی ہے. اللہ جو فرما رہے ہیں میں عظیم نشانیاں بھی کھائی ہیں. اللہ دے نبی فرما دیں سواری میری جا رہی
میں کی تکنا ایک خوشبو آئی ہے بڑی حسین، جنت دی خوشبو نالو زیادہ او دی خوشبو سی زیادہ. میں جبریل نو عرض کی تھی اے جبریل خوشبو کا دی؟ جبرائیل امین عرض کر دن یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے فرعون دے گھر جڑی دائی سی نا بالان دی نوکرانی، یا رسول اللہ اس بڑھڑی بی بی دی قبر دی خوشبو ہے. اے حدیث معراج جڑی میں بیان کر رہا ہوں، سمجھ آ رہی؟ کچھ ساتھی نہیں ہے ساڈا عقیدہ، ساڈا پھر دس دینا کہ ساڈا رب جہت اور سمت تو پا کے سجے تے کھبے تے اگے تے پیچھے تے اتے تے تھلے، اے جہت اور اے سمت اے انسانہ دے واسطے رب واسطے نہیں. رب اپنے علم اور قدرت نال سارا تو اچھا ہے. سمجھ نہیں آ رہی؟ سارا تو آل ہے. او دا مکان نہیں، مقام ہے نبیاں دے، مکان ہے ولیاں دے. رب سونا او دا مکان ہے ہی نہیں. توجہ ہے کہ نہیں؟ اے فرعون دا سی عقیدہ. قرآن فرماندا یا ہا ما نبن لی سرحا لعلی. او فرعون کہن لگا موسیٰ کلیم نو بھائی میں سنیا تواڈا رب اتے تے تھلے. آپ فرمایا نہیں ساڈا تو نہیں ہے عقیدہ، ساڈا رب تو لا مکان ہے. تے او فرعون کہن لگا میں سنیا بے رب اتے. تے اس فرعون کی کیتا؟ اس اپنے غلاماں نو سڈا، اس آکھیا ایک چمارا بناؤ بڑا اچا سارا تے میں اتے باہتے تے نعوذ باللہ رب نال ملاقات کرس. اے عقیدہ بے اتے چڑھیے تے رب مل سی، جے تھلے بیٹھے رہیے تے نہ مل سی. اے انہاں دا عقیدہ، مسلماناں دا نہیں. کل کائنات وچ اللہ تعالیٰ دی ذات موجود ہے، اون دے واسطے مشرق مغرب نہیں ہے. تو اللہ دے نبی عرض کر دیں جبریل اس بڑھڑی بی بی دی خوشبو کی میں آ رہی ہے؟ یا رسول اللہ نال اس بی بی دی قبر ہے، اس قبر وچوں خوشبو آ رہی ہے. اللہ دے نبی فرمایا جبریل ماجرا بیان کر، وجہ کی بنی سی؟ جبریل امین عرض کر دیں یا رسول اللہ فرعون جدو خدائی دا دعویٰ کیتا لیکن بی بی بڑھڑی قریب سی، انہیں فرعون دے خدا ہون دا انکار کیتا، کلمہ پڑھ بیٹھی موسیٰ کلیم اللہ دا. اے ایمان لے کے آ گئی اللہ دے کلیم تے، اللہ نو ایک مان لیا، کلیم اللہ نو اللہ دا نبی رسول مان لیا. بی بی مسلمان ہو گئی لیکن اپنا ایمان اس ظاہر نہ کیتا، لکوئی پھر دیئے کیونکہ زمانے دا بڑا ظالم سی. فرعون زمانے دا کالا کافر تے بڑا ہی ظالم سی، او دا ظلم بڑا عظیم سی، او دیاں داستانہ کتابہ بھریاں پئین بڑا وڈا ظالم سی. لیکن او بڑھڑی بی بی فرعون دے گھر رہن والی سی. میرے مولا دی شان ویک اس دشمن دے گھر مومن چا بنایا. او بڑھڑی نو ایمان مل گیا لیکن ہے لکوئی پھر دی، اپنا ظاہر نہیں پہ کر دی، لکو کے پھر دیئے. ایک دن فرعون دی وڈی بیٹی دے سر دے اندر کنگی پہ کر دی سی. جبریل بدس دن یا رسول اللہ کنگی ڈگ پہی. اس بڑھڑی بی بی نے اللہ دا نام لے کے چکیا، بسم اللہ شریف پڑھی، نالی کافرانو جناب غصہ کرن لگ پئی، نالی بی بی بد دعاواں کافرانو دین لگ پئی. یا اللہ اے فرعون غرق ہو جاوے تے کافر سارے غرق ہو جاون. نام اللہ دلیا سو کافرانو جناب غرق ہوور دی دعا منگی. فرعون دی بیٹی سنیا تے تپ گئی، غصہ کر گئی، کہن لگی ایک تکنگی اٹھا دیا میرے باپ دا نام نہیں لے آئی. پھر میرے باپ دی بربادی دی دعا منگن لگی ہے، کافران دے ہلاک ہوور دی دعا پہ منگنی ہے. معلوم ہویا موسیٰ کلیم اللہ دا کلمہ پڑھن والی بڑھڑی ہی کافران دے واسطے بڑی سخت سی. یا اللہ ہلاک ہو جائے من روئے زمین دے کافر، فرعون غرق ہو جائے. فرعون دی تھی تپ گئی، بڑا غصہ کی تو اس تے ٹر گئی اپنے باپ دے کول. کہنے لگی عجیب ماجرا ہو گیا ہے، ہاں بڑھڑی جڑے ساڈے گھر پھر دیئے کھان دیئے ساڈا ہے، علاقے سے ہور نو من دیئے سانو خبر ہی نہیں. نالت اے ابو جی توانو آکھ دیئے بھائی غرق ہو جائے، سارے کافر ہلاک ہو جاون، بد دعائی کر دیئے. فرعون مڑ تپ گیا، کہنے لگا سدو. ہن بی بی آ گئی، ہن جیڑی ذات راز کھولا ہے نا، عشق دا بھار چوایا ہے، اس بی بی نو توڑ بھی پہنچایا ہے. عمر کمزور ہے، ایمان پختہ ہے. فرعون دے کول گئی نا تے بی بی میں کھڑی ہو گئی، پریشان نہیں ہوئی، گھبرائی نہیں، فرعون دے سامنے کھلو گئی.
فرعون کہنے لگا اے بڈھڑی میں کی پہ سننا، کینوں الہ بنائی پھرنی ہے؟ بی بی کہنے لگی فرعون انہوں میں الہ منیا ہے جڑا تیرا الہ ہے، میرا الہ ہے، کل کائنات دا الہ اللہ ہے، میں انہوں الہ مننی ہوں۔ فرعون کہنے لگا خیر ہے میں کی پہ سننا، چھڑ دے، بڑی سزا دیاں گا، ماراں گا، وڈ دیاں گا، کیما کراں گا، آگے ساڑ دیاں گا۔ فرعون دھمکیاں دی بارش کر دیتی۔ بی بی کہنے لگی جو تیرے تو ہوندہ ہے تو کر۔ بی بی جواب ہی مکا دیتا، توجہ ہے کہ نہیں؟ اور بڑھڑی کہنے لگی فرعون جو تو کر سکنا کر، میں موسیٰ کلیم اللہ دا کلمہ چھڈن والی نہیں، کیونکہ عشق دی آگی ہڈا دا بالنی عاشق بے سکندے ہوں سٹ کے جانی جگری وچ آرا وانگ کبابی تلیندے ہوں سرگردانی او پھرانی ہر ویلے خون جگر دا پیندے ہوئے ہزاراں عاشق باہو پر عشق نصیب کہیں دے او بی بی کہنے لگی فرعون جو کرنا کر لا، میں کلیم اللہ دا کلمہ چھڑنا نہیں۔ ہون فرعون کی کرتا ہے ذل اوتاد ایک دا نوکر سی، بڑا ظالم سی، چو میخا کر دیندہ سی بندے نو زمین تے سڑ کے ہتھاں پیراں دے اندر میخا ٹھوک دینیاں۔ فرعون کہنے لگا ذل اوتاد نو بلاو، اینو پھڑے تے چو میخا کر دے وے زمین نال ٹھوک دے وے۔ ہن ذل اوتاد آیا ہے، بی بی نو لمحہ پا دیتا زمین تے دو میخا وڈیاں لوہے دے سریے ہتھاں دے اندر، دو پیراں دے اندر زمین نال بی بی چمٹ گئی، پر کلیم دا کلمہ چھڈیا نہیں۔ جو ہے ہاں جی چمٹ گئی۔ فرعون کہنے لگا ہے میں تینوں مار دیاں گا، چھڑ دے کلمہ۔ بی بی فرمایا نہیں ہو سکتا۔ وڈی بیٹی نو بلایا، اس بڈڑی دی بیٹی نو زمین تے لمحہ کر کے تے چھری رکھی گردن تے۔ بی بی نو کہنے لگا کلمہ چھڑ نہیں تے چھری چلانا، سار تن جدا کر دیاں گا تیری بیٹی دا۔ بی بی سوچیا نہیں، ادھر اودا منہ دے لفظ مکن سوال مکہ ہے، کلمہ چھڑنے تے چھری نال گردن وڑنا، ادھر بی بی دا جواب شروع فرمایا وڑ دے۔ ہوئے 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 وڑ دیتی، جسم تڑپ رہا ہے، سر تن جدا۔ بی بی نہیں گھبرائی، دوسری نو لے کے آیا، کہنے لگا بی بی ان دوسری دا بار آئی۔ بی بی کیا بھئی انہوں جواب نہ دیا، بار بار میرے نال نہ سوال جواب۔ بی بی فرمایا اے دوسری وڑنا ہے نا۔ فرعون سن لے پوری روح زمین دے انسان لیا، میری اکھاں دے سامنے ایک ایک کر کے سارا نو وڈ دے، میں کلیم دا کلمہ نہ چھڑنا۔ فرعون چوری چلائی، دوسری قتل ہو گئی۔ بی بیوں میں صبر دا پہاڑ، استقامت دا پہاڑ، او دے بندے نو لے آیا، کڑا دے اندر تیل پایا، اگ جلائی، گرم کیتا۔ بی بی نو کہنے لگا ان تیرا خامد جا رہے ہیں، کڑا دے اندر آگ وانگو تپ رہے تیل، جل جائے گا۔ بی بی فرمایا ساٹھ دے، ساٹھ دیتا گیا، ساڑ گیا، کولا بن گیا۔ جدوں بی بی نو کڑ کے لے آندہ نا، میخا کڑیاں تے لے گئے، کڑا دے کول سٹن لگے۔ اللہ دے نبی دی حدیث ہے، اس بی بی دے کول ایک آن بولن والا بچہ سی، بول نہیں سی سکدا، او بی بی دے کول سی۔ توجہ ہے، جدوں بی بی گئی نا کڑا دے قریب، تے ایویں جناب ایک قدم ڈگ مگائی، تے او بچہ کہنے لگا ماں گھبرا نہ، اے تینوں تے اگ دس دیے تے میں اینو باغ بہشت پیا ویکھنا۔ اس بچے دل بنا دیتا۔ توجہ ہے کہ نہیں؟ ماں نہ گھبرا، ویکھن والیاں نو اگ دس دیے اور میں ویکھدا پیا اے جنت پہ دس دیے، اے باغ بہشت ہے۔ بزرگ فرماندے جدو تک بچہ اپنی ماں دا دودھ پیندا ہے نا، اس وقت اپنی ماں دا ڈبے پوڈر والا نہیں،
ਤਾਂ انگریزاں چھڑا دیتا انہوں نے کہا جی مجھاں دا پیواؤ تے بکریاں دا پیواؤ تے ڈباں دا. شریعت امامہ لکھا جب تک بچہ جنم لیندا ہے اور جنہ عرصہ شریعت 2 سال حد رکھیے دودھ پیندا ہے نا آسمان دے فرشتہ نو ویکھدا ہے, آسمانی مخلوق ویکھدا ہے. اللہ حجاب ہٹا چھڑ توجہ ہے کہ بچے تکیا ماں اے آگ نہیں اے باغ بہشت ہے, بی بی چھلانگ ماری جل گئی, ویکھن والا ویکھیا کولا بن گئی ہے. حقیقت رب دی باغ بہشت پہنچ گئی ہے. معراج والی رات اللہ حبیب نو سڈایا لنُرِیَہُ مِنْ آیاتنا, حبیب میری عظیم نشانیاں تک آیا اللہ دا حبیب, خوشبو آئی, جبریل دسیا ہے سارا ماجرہ اتھے بے کے سنایا, اللہ دے حبیب آ کے سانو سنایا. او میرا بھائی رب دسیا ہے اے حبیبا اے میری عاشقہ صادقہ سچی بندی سی جائے تن من دھن دی پرواہ نہیں کی تھی لیکن موسیٰ کلیم دا کلمہ نہیں چھڑیا. ساڑھے عاشق دا پیا اللہ سونا انشاءاللہ العزیز آئندہ جمعۃ المبارک ساڑھے نبی جنت دا نظارہ کیتا جہنم اور جو سزاواں تکیاں او میں جناب دے سامنے بیان کراں گا. جنہ دوستہ سنتا نہیں پڑھیاں سنتا پڑھ